اللہ دے دلیاں نو منن والا دلاں دے اندر اللہ والیاں دا احترام اللہ فرماندا میں تینوں پاک کر چھڈیا نے قیامت تک جیڑا بھی قرآن پڑھے گا جیڑا بھی اللہ دا کلام پڑھے گا اللہ والیاں دا قدر کرنے والے اس کتے دا بھی ذکر کرے گا کتنا اللہ دے بلیاں دے احترام کرنے والا حضرت وقار ساتے حضور دے درد گدام علی نبی نو منن والے حضور غوث جیلانی دے منن والے میرے علی دے منن والے مولا علی دے غلام جدو اساں اللہ دے بلیاں دے احترام کران گے توجہ گرامی قدر حالات رب کیڑے کرم کر دے گا چلو گے ابو زید انصاری رضی اللہ تعالی عنہ دی حدیث لجفال کریم نبی بیان کرنے والے امام دار قطنی اپنی سنن شریف کے اندر بیان کر دے میرے آقا فرمانے جیڑا بندہ نماز پڑھدا ہے تے میرے تے میری آل تے درود نہیں پڑھدا صلاۃ نہیں پڑھدا اللہ دی نماز قبول نہیں کردا جدوں تک اللہ دے نبی دی اللہ دے نبی دی آل تے درود نہ پڑھیا جائے سلام نہ پڑھیا جائے اللہ عبادت قبول نہیں کردا اللہ نے آستہ قبول نہیں کردا عبادت کدو قبول نہیں جدوں نبی دی آل نال پیار ہونا ہے پھر ساڈا عقیدہ اے عظمت آل نبی بھول جانا لوگوں عظمت آل نبی بھول جانا مل کے پیار سے پڑھ لیں عظمت آل نبی بھول جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نیا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ حضور دے چل جاؤ میرے کریم نبی دی بارگاہ وچ حاضر ہوئے عرض کرنے نے سونے فلاں قبیلے والے معاشر نال چنگا لے جاؤ تے چنگا رویہ نہیں رکھدے چنگا سلوک نہیں کرے جدوں شکایت آئی میرے آقا جلال چو گئے میرے آقا ادب رچ آئے نام ہو گئے میرے کملی والے آپ نے فرمایا بلّہ الذی جدے قصے قدرت اندر میرے محمد دی جان سبحان اللہ جدے دستے قدرت اندر میری جان اللہ دے لئی میرے لئی میرے قرابت والے لئی آل بیت لئی جدے دل وچ پیار نہیں او دے دل وچ کبھی ایمان داخل نہیں ہو سکتا ایمان دے داخلے دی شرط ہے بندے دے دل وچ نبی دا پیار ہو حضور دی آل دا پیار ہو حضور دے گھر والے دا پیار ہو او بندہ ایمان تو خالی ہے جدے دل وچ نبی دی آل دا پیار نہیں الحمدللہ ساڈے دلاں دے اندر حضور دی آل دا پیار ہے ساڈا عقیدہ ہے حضور دی آل دا پیار فرض ہے جیڑا بندہ ہے تو خالی ہے وہ دا ایمان کامل نہیں اس لیے پیار نہ کہنے عظمت ادری سون والے عظمت ابو حنیفہ آپ کے استاد حضرت حماد آپ کے استاد ابراہیم نخعی آپ کے استاد حضرت الکمل اور آپ کے استاد نے حضرت عبداللہ بن مسعود صحب نال آپ فرماتے ہیں جدے دل اللہ نے آل نبی دی سچی محبت رکھ چھڈی آل نبی دا سچا پیار رکھیا ہے اور حضور دی آن دی محبت خدا گزریا ایک لمحہ ایک پاسے ایک انسان دی میرے آسان دی عبادت ایک پاسے ایک لمحہ اگر آل نبی کی محبت میں گزر جائے حضرت عبداللہ بن مسعود استاد